السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج جناب میں اڈے یوسف والے تے موجود ہاں، جتھے تجاوزات دے متعلق آپریشن ہویا اور کریناں نے آ کے ایتھوں دی کتنی کو تباہی کیتی ہے اور جیہڑے ایتھوں دے وسنیک نیں انہاں نال وی گل بات کرنے آں کہ جناب جتنی کو تجاوزات خالی کرائے گئے نیں، جیہڑیاں عمارتاں گریاں نیں، اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا ہے تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آوے۔ ایہہ ہے اڈا یوسف والا، ایہہ جیہڑا تسی نظر مار رہے ہو، ایہہ جناب کریناں ڈھا کے گئیاں نیں ایتھوں۔ جی ناظرین، ایتھوں دے اک دوست میرے نال موجود ہے، جنہاں دے ایہہ تسی ویکھدے پئے ہو، ایہہ گرا کے گئے نیں، انہاں نال گل بات کرنے آں اور انہاں کولوں ایہہ وی پچھنے آں کہ ایہہ جیہڑا مریم نواز اقدامات کر رہی ہے، ایہہ صحیح کر رہی ہے، غلط کر رہی ہے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ اپنا ایتھے واڑا نہیں سی؟ ہاں جی، واڑا جی بکریاں۔ تے پہلے کسے حکومت دے کسے باشندے نے یا کسے کرندے نے آ کے تہانوں الرٹ کیتا سی کہ ایتھوں تسی خالی کر دیو؟ نہیں، سانوں نہیں کسے نے۔ کسے نے الرٹ نہیں کیتا؟ ایہہ بس اچانک کرین آئی؟ اچانک آئی تے انہاں نے کل انہاں نے ایہہ گرا دتا۔ گرا دتا۔ ناظرین، تسی سماعت کردے پئے او، چاہیدا ہے حکومت پاکستان، انہاں دے کرندیاں نوں چاہیدا ہے کہ جتھے وی جا کے ایہہ انہاں نے آپریشن کرنا ہے، تاں پورے پاکستان وچ ویسے ایہہ گل بات چل رہی ہے کہ تجاوزات خالی کرائے جاون، لیکن کچھ لوگاں نوں ایہہ غلط فہمی ہوندی کہ شاید اسی اپنی زمین وچ بیٹھے ہاں، پتہ نہیں ہوندا۔ اوتھے چاہیدا الرٹ جاری کرنا اور پہلے انہاں نوں جناب اوتھے دا پیمائش دینا کہ ایتھوں پچھے پچھے اپنا خالی کر لوو۔ بڑا نقصان ہویا اڈے یوسف والے تے، تہانوں اسی وکھائنے آں۔ اچھا، تسی کی آہندے ہو بھئی جیہڑی حکومت اک کم دھندا کر رہی ہے؟ نہیں، کم تو دیکھو جی اچھا ہی کر رہے۔ کم اچھا کر رہے؟ اچھا کر رہے وی۔ جی، جی۔ اسی لوگ وی نہیں ٹھیک ہے وی راہ تے چڑھ کے بہہ گئے آں۔ راہ تے چڑھ کے بہہ گئے۔ راہ چھڈنا چاہیدا۔ ایہہ انہاں دی ویسے غلطی ہے نا بھئی پہلے آ کے لوگاں نوں دسن بھئی۔ دسنا فرض بندا۔ دسنا بندا ہے۔ پر ساڈا واڑا ہی سائیڈ تے، ایڈا راہ وی نہیں چلدا۔ اچھا، اچھا۔ اچھا، بکریاں رکھے، ساڈے کول جگہ ہور ہووے تے سانوں کیہڑی لوڑ سرکاری جگہ تے؟ سرکاری جگہ تے بہن نوں، صحیح بات ہے۔ تے ہن کی بنے گا فیر؟ ہن جی تہاڈا؟ کل اک دوست دے گھرے گیا سی، ادھر رکھیاں کوئی بکریاں۔ اچھا۔ بس اس طرح ہی ہے، ٹائم پاس کر رہے۔ ساڈے کول جگہ نہیں ہور ہے کہ کتے اسی بہا لئیے۔ نہیں، ہن ایتھے دوبارہ کی عوام دوبارہ آباد ہو جائے گی؟ دیکھو جی، ہن حکومت کوئی مہربانی کرے۔ حکومت نے نہیں ہون دینا۔ اپنے سائیڈ راہ چھڈ کے بہن دین تے انہاں دی مہربانی، نہ بہن دین تے کوئی لڑائی نہیں۔ نہیں، جے اگر بہن دیندے تاں اگے انہاں نے گرانا نہیں سی فیر۔ ہاں۔ انہاں نے گرا دتا۔ نا، ایہہ ناظرین، ایتھے پہلے واڑا سی بکریاں دا، اور ایہہ جیہڑا رستہ ہے نا، ایہہ ہے بالکل بند ہی ہے، مطلب سنجا رستہ ہے، تے چلن والی کوئی وی ٹریفک نہیں چلدی یا کہ ایتھے کوئی آمد و رفت نہیں ہے۔ لیکن ایہہ کیونکہ حکومت دی زمین ہے اور انہاں نے ایہہ خالی کروائی ہے۔ اور تسی ایہدے نال نال چلدے ہو، ایہہ کھوکھا سی، الرٹ جاری انہاں نے نہیں کیتا اس علاقے والیاں نوں، تے ایویں ہی آ کے گرا کے چلے گئے۔ ایہہ تسی ویکھدے پئے او، اڈا یوسف والا ہے اور ٹوٹل تجاوزات انہاں نے خالی کروائے نیں۔ جیہڑی مسجد اتے بنیا ہویا سی، اوہ وی انہاں نے خالی کروایا۔ جناب، ایہہ تسی ویکھدے پئے او، ایہہ ساریاں دکاناں نوں گرا کے گئے نیں، نال گوشت والے پھٹے وغیرہ سی جیہڑے کہ ایہہ وی، ایہہ ویکھدے پئے او، نہر دے اتے بنیا ہویا سی، ایہہ سارا کچھ اوہ گرا کے چلے گئے نیں۔ باقی ویکھدے آں، انہاں نے ہن سمجھو آپ ولوں الرٹ جاری کیتا وے، لوگ ہن اس تے کتنا کم کردے نیں، کوئی اس تے عمل درآمد کردے نیں یا کہ مزید دوبارہ آبادی کرن گے، کی ہوندا ہے، ایہہ وی تسی انشاءاللہ تعالیٰ پنجابی وسیب توں ویکھ سکو گے۔ ایہہ جناب ساری انہاں نے سائیڈ خالی کروائی ہے تے ویکھو ہن دوبارہ ایتھے آبادی ہوئے گی یا نہیں ہوئے گی۔ پہلے وی اڈا ڈھہ چکا ہے تے بعد وچ آبادی لوگاں نے کر لئی۔ مسجد توں اور جیہڑے جتنے کہ ہوٹل نیں، انہاں نے سارے گرا دتے۔